میلاد جی صحابہ منایا ایسے تے جھگڑے پہلی امت ایک جرم کرن تے راتی دروازے تے لکھ دیتا جائے اس بدبخت نے راتی ہے کرتوت کیتا ہے حضور دی امت لکھا جرم کر کے سویرے منہ دھو کے پھر باہر نکلے تے دروازے تے لکھیا نہ ہوئے اسا اے بھی حق ادا نہیں کر سکتے حضور آ گئے جانور مشرق دے مغرب وال نسب ہے مغرب دے مشرق وال نسب ہے ایک دوسرے نو مبارکہ دیتیاں ہوئے حضور آ گئے 1000 سال تو ایران وچ اگ جل رہی جدی لوگ پوجا کر دے جس رات حضور آئے سویرے ٹھنڈی ہو گئی اگ کول گئے جدوں پجاری انہاں کہا کیوں پوجی انہاں کہا تانوں پتہ نہیں راتی حضور آ گئے 1,24,000 نبی تے رسول تشریف لے آئے شیطان تے جن جا کے فرشتے نے مشورے سن دے سن جا کے اللہ تعالیٰ نے ڈیوٹی لائی فلانی جگہ سویرے بارش برسانی فلانی جگہ ہوا چلا دینی چاہ کے کن لا کے سن دے سن جھوٹ سچ ملا کے لوگوں کو پیسے لیندے سن جس رات حضور آئے جدوں اے شیطان تے جن آسماناں وال گئے فاتبہ شہاب ثاقب جدوں قرآن کہندا ہے ایڈ ایڈ جناب اگ دے گولے انہاں دی کنڈ وچ پے جنہاں تے شیطاناں دے انہاں کہا کی ہویا پہلے تے 1,24,000 نبی تے رسول تشریف لے آئے سانو کدی اگ دے گولے نہیں پے اج کیوں پے انہاں کہا تانوں پتہ نہیں اج حضور آ